ولا تفعل بنا ما نحن أهله. اللهم ارزقنا حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام. اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الأئمة عليهم السلام في عامي هذا وفي كل عام. ربنا تقبل منا انك انت السميع العليم. بحق محمد وآل بيته الطيبين الطاهرين المعصومين. اللهم صل على محمد وآل محمد. بلند تر صلوات. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمد للہ الذی نور قلوبنا بولایۃ آل محمد صلوات. الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام. الصلاۃ والسلام علی من کان نبیا و دم بین الماء والتین صلوات. والصلاۃ والسلام علی وزیره و خلیفته و ابن امیه و وارث علمه وناصر دینه ومنفد شریعته ومروج احکامه ومنجز وعده وحافظ سره علی ابن ابی طالب امیر المؤمنین. والصلاة والسلام على السيدة الجليلة الكريمة المخدومة المغمومة المحرومة المحرومة عن حق ميراث أبيها التي قالت صبت لي مصائبنا لو انها صبت على الايام سرنا ليا والصلاة والسلام على أولاد الطاهرين المعصومين وعلى الحسن المعصوم المسموم والحسين المظلوم المقتول المذبوح من الكفاف فی الکربلا یوم عاشورا الذی قال عند وقت ودائه من الخیام یا زینب ويا ام كلثوم ويا سكينه ويا فضاء تجار يا دومي زهرا
الذي غسله دمه او شبیر جنو غسل ملے اپنے بدن دا خون وکفن حور مال کربلا جیندا کفن کپڑے دنا کربلا دی ریت وطن دے محرم گزار بیٹھے اج نامی دا دن نے ایک دن دا مہمان رہ گئی اکبر دا تسا بابا شام غریباں دے بعد تیرا محرم مکوے سی زیدہ دے سفراں دی کلے بدلا تھوڑی محبت نو ایک کے دو جملے ادا دھارو کوئی ایڈا پیارا اس ام البنین دا لال تاریخ آدی انجدہ اکھائے سر جا کے دانو تے رکھے گا دی دی آواز آن دی مولا میری اکھیں صاف کر غریب ترائے وین کی تین تر دے آن دے آئین تے آدے آن دے آئین الان ان کا سارا زہری میری کمر دا زور اترک گئے وَقَلَّتْ حِلَتِي فَرْمَنْ دِعَيْنْ میرے ہیلے مُکھ گئے دریا درد بھرا وین کی تے وشاں میں دبی یاد آئی غازی توں سم پے ویکھ تیرے قاتل ہس دے کھڑے تانے مار کے آدھے بندے جیندے آسرے تے ٹر رہی ہیں او فرات دے کنارے لیٹ بیٹھے اجرو کمر اللہ زادارو تاریخ آدھی انجد آئین غازی دا جر دا سر جا کے دانو تے رکھے فرمین ان میری اکھیں صاف کر غریب اکھیں صاف کی دیا نراجر انہی ام البنین دا اللہ فرمین ان غازی کیڑے درد روائے آدھن مولا ایک غریب دی غربت روائے کیڑا غریب تے کیڑی غربت عرض کر دین مولا صبح دی جنگ شروع ہوئیے ہر شہید تے آئے ہو کہتے گھوڑے تے آئے ہو کہتے پیدل آئے ہو کہتے ارکا دے بھار تے زانوان دے بھار آدھن ہن میں بلائے اوکے یا سوکھے آئے ہو میرا سر جا کے زانو تے رکھنے میری آنکھیں صاف کی دیا نے اکبر دا بابا میں اس غریب نو روندا پیا جائے میرے بعد لانے اوندی لاش تے کہے نہیں آونا اوندا سر جھولی چ کہے نہیں پاونا اوندا سجاد بیمار اوندی بھیڑ پر دینا کا تیری غربت روائے ہر کہیں نوچائے تیری لاش تے کہیں نہیں آونا تیرا سار جھولی جو کہیں نہیں باونا تیرا سجاد بیمارے تیری بین پردے دارے مولا تیری غربت روائے قیامت دویلا غریب ویدھرے بھرا دی جھولی بھرا دم دیتے جدہ ٹرے میرے آقا کچھ لوگ پڑھ دیں جو آنکھیں میرا جنازہ خیمے نہ لے وانیا ممکن ہے ٹھیک ہوئے لیکن جڑا تاکی کالا جملے جدہ لتھے غازی 4000 مسلمان حملہ کی دے کوئی آدھائی بدر آلے بدلے لے لو کوئی آدھائی یود آلے بدلے لے لو کہیں نیزہ مارے کہیں تلوار ماریے کہیں پتھر مارے ایڈا زخمی ام البنین دا لال غریب سر جایا دھڑ زمین تیرے ونجیا غریب دھڑ جایا سینہ زمین تیرے ونجیا حکل ماں کے اکھنا غازی تیری لاش جامن دے قابل نہیں ام البنین دا لال میڈا چھگڑی سلام فرمین تیری بدری دروازے تے کھڑیے
ਤੇਰੀਆਂ ਭੇਣਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੀਆਂ, ਕਾਤਿਲ ਹੱਸਦੇ ਖੜੇ ਨੋ ਮੇਰਾ ਕਰਬਲਾ ਦਾ ਜਰਨੈਲ ਵੀਰ। ਸਲਾਮਤੁਲਾਹ ਅਲਾ ਕਾਮ ਅਮਾ ਬਾਦ, فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال جعفر الصادق عليه الصلاة والسلام، اشهد لك بالتسليم والتصديق والوفاء والنصيحة والصلوات. برادران ایمانی، احباب اہل بیت، عزاداران سید الشہداء، فقط چند جملے ایک پیغام، یقیناً آخری گفتگو ایام عزائم محبت ہے اس مظلوم دی، صبح بھی سارے رستے ویکھے ہم معصوم بچے، پردے دار شریف اپنے گھروں کے دروازے بند کر کے ٹر آئے، نہ بہنوں کو پرسا دے آئے جنہوں نے بھیراواں دیا لاشاں تے رون کہہ نہیں دیتا، پہلی مجلس تو اج کی دائی با مقصد محرم عشر محرم الحرام نو دین دی تبلیغ دا ذریعہ کرا دے، تیری دے آپ دے دن یقیناً پورے سال دے پروگرام آزادار انتظار کر دینا شور دا، تیری زندگی دا یہ محرم بھی ایک دن باقی ہے، تے اج او دن ہے جدا غریب دے قاتل کربلا وچ اکٹھے پے آندے ہیں، ویلی بیٹھی ہے پردے دار بہن، ایڈا پیارا اس نانے ندین، کل بھی جملہ عرض کیتا دو عمر چ اولاد بڑی پیاری ہوتی ہے، ایک جھولی والا ایک جوانی چڑھتا، جد ماں کی جھولی چ بچہ مسکراہٹاں دا جواب مسکراہٹاں نال دے وے اس کی کائنات تے تک نہیں پاؤندی، سجدا مس لاندا گھر تو باہر آئے جھولی چا کے دعا کرتی رہا دیے جت پیر ہوئی ات خیر ہوئی، چلا کہیں بد نظرے دی نظر نہ لگی، تاریخا دی ان پہ ایڈا پیارا اس نانے دا دین، غریب دو قربانیاں کربلا وچ دتیاں، جھولی والا عسکری دتے جوانی چڑھدا اکبری دتے، اور تاریخ قادیان کو یہ دے سنے آئینا اکبر تے عباس، جدا وسلہ کربلا دا غریب تے بنی ہاشم دا ویڑا، مدینے دیا گلیاں جو گزرے نا دکاندار ہک وین واکھے نا او ہاشمی چند پیا دین زیارت کرو، تاریخ قادیان رات دا ٹائم ہویا توڑا تے میرا مظلوم امام ستے پوتر دا منہ چومے، ہا جناب لیلا پوچھے نا ملا میں ویدیاں رات دے ویلے اٹھی کے اکبر دے بوسے لیندے ہو، غریب رو کے آکھیا لیلا میری اکبر بغیر نبھلی نہیں، میرے نانے دی شکل والا بچڑے، تاریخ قادیان مسجد نبوی بابے دے زانو تے بیٹھے یوسف تے خواہش کی دیئے بابا انگور مل پوے نا، تاریخ قادیان موسم کوئی نہیں رت کوئی نہیں، اکبر نے انگور منگے، سید الانبیاء نے ہاتھ ودائے، سید میرے سید الشہداء نے ہاتھ ودائے، مسجد ستون چوں انگوراں دا خوشا ظاہر ہوئے، میرے آقا نے اکبر دے ہاتھ تے انگور رکھے تے رجر نے کربلا دا غریب، میں دا کوئی ویلا یاد آ گیا سی اکبر آج بے موسم پھل منگے نہیں، کدی او ویلا سیا چھیکری ٹیم سی تو پانی منگسے غریب بابا پیوا نہ سکسی، اجرکم اللہ شریف و ہمت دا پہاڑ کربلا دا غریب،
تاریخ آدھی ہے صبح تو لے کے شام تک لاشاں جائیں اکبر دے بابے. اگر تاریخ آدھی ہے کوئی تھا لاشاں دا منظر عجیب ہا. دو لاشاں ایسی ہیں جد اٹھے نا کربلا دا مسافر قاتل بھی یاد ہیں ٹردیا ویخ کے پتہ لگتا جو طاقت مک گئی ہے. بہت اوکھا اٹھے نا دو لاشاں تو کربلا دا غریب. ایک سرکار عباس دی لاش, ایک حبیب ابن مظاہر دی لاش. محقق گالے ملی دے جو انہیں اوکھا اٹھے کربلا دا غریب تیتریہ جنازہ سنانے لی شکھلا لے بچڑے دا. تاریخہ دیئے کہیں لاش تے ڈھائی مار کے نہیں لنا قاتل بھی آدھے کوئی ایڈا مجسمہ پہاڑا صبر دا کہیں جنازے تے نہیں رننا. ہاں جد آئے نا نانے نالی شکل آلے بچڑے دی جنازے تے تاخیر دن تاریخ آدھے ڈھائی مار کے رننا ہے میرا آقا وطنانے دی امت ہوئے کیا کہے او ابن سعد خدا تیری نصر موقعی میڈا کیرا سونا اکبر لائی. وہ جدا میں نانے دی زیارت دا مشتاق ہوں آہا میں اکبر دا چہرہ ویکھا آہا. ادا دارو مدینے تو لے کے کربلا ہر جاتے میرے آقا دے مؤذن دنا ہے حجاج بن مسروق مظلوم دے قافلے دا مؤذن ہے. جت ڈیرے لگے نا نماز دا ویلا ہویا حجاج اذان پڑھیا ادا دھمیے نا دامی دی رات بطول دا پتر پیا دین حجاج اج دی اذان تو نہیں اج دی اذان میرا اکبر دیسی. اور شریفوں میں ادران آئے پیغام ہا سید الانبیاء دی طرفوں ایک دا ماما آخری اذان سن لین بہنا اذان سن لین اس دا پیغام ہا میرے آقا دا او میرے اکبر دا آزادار اکبر دی اذان نہ بھلا میں. میں پہلے بھی جملہ عرض کر چکا دو اذان ایسی ہیں جڑی علی دی اندھیاں نو نہیں بھلیاں. ایک 19 ماہ رمضان کوفہ دی اذان, ایک 10 محرم کربلا دی اذان. کوفہ دے مؤذن دا ناں ہی علی ہا, کربلا دے مؤذن دا ناں ہی علی ہا. لیکن شریفو فرق بڑے جدا کوفہ دے مؤذن اذان پڑھیے پانی پی کے آئے سحری کر کے آئے کھانا کھا کے آئے. جدا دامی حسین دے یوسف پڑھیے ترائے دے ہڑیاں دا تساہا اجرکم اللہ. میں مولا جدا تسا اذان پڑھیے وضو کر کے آئے حسین دے اکبر کربلا دی ریت تیمم کیتے. ادم اللہ جدہ تسا آزان پڑھئے گلدست ہے آزان ہا حسین دے یوسف پڑھئے ٹپے دی گیڑ نال اور بڑا فرق ہے. میں ادم اللہ جدہ تسا آزان پڑھئے تیری اندھیانو علم کوئی نہ جو بابے دی اخیری آزان ہے. جدہ اکبر آزان پڑھئے ماں بیٹھیا دی ای برمائیاں بند کرو قرآن میرے اکبر دی اخیری آزان سن لو. بی بی علی کہیں دا پتر ان سونے جی میں میرا اکبر ہے اللہ جانے کوئی ہمت دا پہاڑا ہے نلی دیا دیا تیاری کی تھی سرکار اکبر دی اذان دے بعد. لیکن صحابہ ویکھ کے ویلے مولا ساڈے جیندیا ہاشمی نڈور پہلے اسا قربانی دے سائے تاریخ دی 50 مہمان غریب دا شہید ہوئے حالا بھرا دے مہمانا نو بیٹھی رون دی آئی جو غریب اکبر نو کفن پوائے. اللہ جانے کیسا منظر آ جدا نانے دی شکر علی پتر نو جویدان دو ٹو رہے غریب کفن پوا کے پہلے اکبر بچڑا جی بابا پر میں نے پہلے پھوپھیاں تے ماما تے بھیڑا دا سلام کر رہا شریف و جدا آئین اکبر ایک نفسیاتی جملہ چاہت کرا ممکن ہے تیری عبادت ہو جائے خدا نہ کرے کہیں گھارے جوان نو موت آوے. اگر آئی وجہ نا جوانا دے جنازے اٹھین دیا دیر لگوے دیئے
کدی سوچیا کر جدا رشتے دار دے وارث غسل واسطے جامن کہ ویلے ماں بوسا لیندی اے کہ ویلے بھین جنازے تے جھنڈی آدی اے اکلا دا ٹھہر ونجو غسل کفن دے بعد میری زندگی دا مان ٹر وے سی اوکھے سجن واسطے میت نال جدا کرن دے وجہ دا جنازہ تیار ہو ونجے فطرت دے زمانے کدی ماں بوسا لیندی اے کدی پھوپیاں بوسا لیندیاں جدا جنازہ تیار ہو وے نا ہور کہے دا بس لگے نہ لگے پردے دار بہن دروازے تے ضرور کھڑی ہوندی اے جدا آخری واری جوان دا جنازہ ٹرے لگے آکھے منو نہ منو تہاڈی مردی ہاں غریب دی بہن ایک واری رکھو جا میں اپنے بھیڑا دا بوسا لے نہیں شریفو جدا اکبر ٹرے نہ خیمہ دا منظر کوئی ہی ہو جیا ہاں داری خالیے جدا کفن پا کے آئے کہیں پھوپھی داری جمی ہے اجرکم علی اللہ کہیں پھوپھی سینہ جمعے پہلا شہید اکبر جدے ٹرن تو پہلے علی دی اندھیاں ماتم کیتے کہی علی ای وا محمد آ کہی علی ای وا علی آ کہی علی ای وا حسین آ تاریخ دیا دا پردے کائنات تو باہر ہے میرا آقا تیاری کی دیئے حسین یوسف نحیف جی آواز جگل آئیے ایک واری رکوان ازادر رکن جناب اکبر فرمینے کونے بی بی آلیے تیری وڈی پوپھیاں میں نو داڑی چھپن دے ادا تیاری ہوئی اکل آئیے ایک واری روکوائے ہوں کون بیبی آ رہی ہے تیرے پالن والی ماں مینو سینا چمر دے ادا روبت تیاری کی چند قدم ٹرے دو چھوٹے چھوٹے ہاتھ قدم تے آئے علامہ حافظ حسین مرو پڑھتے ہیں ہوں پوچھے کون بیبی آ رہی ہے میں تیرے چار سال دی بھیڑا آدن سکینہ حکم بی بی آدھی حکم نہیں کریں دی پھوپیاں دے کا درازانی کہ داری جمعی کہ سینہ جمعی بی بی آدھی میں نہیں آدھی گھوڑے دلے آپے رکا بانجو کٹ میں تیرے پیر جمعی آدھی میں شام تینال کریں دی ویسا میں شبیے پیغمبر دے پیر جمعی اجرکمر اللہ دا اکبر نہیں اکبر دا جنازہ ودا ٹردا جدا چند قدم دور گئے نحیف جی آواز آئیے ایک واری رکوان جو رکیں جناب اکبر کون ہے بی بی آلیے میں حبش سی ملک دائی اما حکم بی بی آلیے حکم نہیں کرنی میں لڑکے نال دا چینیا خیمہ دا منظر ویکھا او جڑے بھرا والے جوان بیٹھے ہو جدا ڈٹھے ایک پاسے باقر بے پاسے سکینہ چمی سالا دا ضعیف سجاد حکر مار کے آدان ہے ہر کہنو ملے غریب بھرا نو ملی وان آدھے دے کربلا سمنے میں شام دا کہہ دیا آدھے دے کربلا کسنے میں کوفہ لگے غریب ڈوریا زیادہ تو زیادہ تر یا چار منٹ دارو تاری خالی ایک واری ڈوریاس کہنو دو واری ڈوریاس کہنو تر دفعہ ڈوریاس وے جوان ہیری اکبر جنو غریب انی واری ڈورے وٹ بولائے جدا چند قدم دور ونجے آکھیا ایک واری واللہ مینو دہری چمر وٹ ڈورے نا ایک واری واللہ مینو سینہ چمر دے ایک واری واللہ میرا نانے دی شکل آلا بچنا فرمینے این تے وجنے این تے ورنہ کوئی نہیں میں کربلا دا غریبا آخری والی ڈورے فرمے نے واج ہن نہ بولے سا اوکھے یا سوکھے نے بولے
سی مالے گوارے او جان بے ڈرے نا جڑا ساگی تیرے پیغمبر دی شکل آلا جدا میں نانے دی زیارت مشتاق ہوا میں اکبر دی زیارت کر رہا آزاد روحک سوی ملون مار کے جناب اکبر ولے نا دعا پیا منگا شالا کوئی بزرگ جوان دی موت نہ ویکھے جوان دی موت آئی ونی شالا چھیکری سوال پورا کر سکے کربلا دے غریب دی اپنی قسمت قیامت دا ویلا جدا اکبر دا کھڑائی بابا گھٹ پانی دا جے بے موسمے پھل دتے این غریب ہانا لے آدھر قبر دائی ارمان نہ بھول سی تے چھیکری والی پانی منگے بابا بلال اجرو کمال اللہ ملون ہور مار کے جڑے لہن لگے نا گھوڑے دی گردن جمائی پائیاں نا دین گھوڑا کیویں خیمیاں دے نیڑے وج آلے میرا پیو ضعیف اے میری جوانی اے بابا ٹر نہ سکسی بابا میرا چھیکری سلام ٹرے کربلا دا غریب تاریخا دیا نرکاں دے بار تے زانواں دے بار جلا اکبر دے سراں دی آئے شیخ جامع علامہ اختر آباد صاحب قبلہ فرمانے ہیں سچ جا کے لانو تے رکھے غریب دا ہاں نہیں بھر رہا وٹ ہمت کر کے حسین نے اکبر نو سینے نال لائے فرمانے ہیں ہاں نہیں بھر رہا وٹ فرمانے ہیں اکبر میری مدد کر میرے گل وچ وہی با اکبر بابے دے گل وچ وہی با سار بلند کر غریب دے کیڑا منظر والا فمو والا خلے اپنے دسے لب اکبر دے رخسار تے رکھے حقل مار گیا دے این میرے نال وہ الحمدللہ رب العالمین ربنا تقبل منا انك انت السميع العليم بحق محمد وعلى بيته الطيبين الطاهرين المعصومين اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم انا نسألك زيادة في العلم بركة في الرزق وصحة في الجسم بطولا في الحياة ونورا في القلب وتوبةً قبل الموت وراحةً عند الموت ومغفرةً بعد الموت ونجاةً من النار ودخولاً في